اعلان گواہی پیا دینا رب رحمان او منہ کالا ہویا مشرف بے ایمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا آکھیا قرآن میرا ہوئے گا رحمان والوں آواز آئی قرآن میرا ہوئے گا بیان تیرا ہوئے گا حرکت تیری ہوئے گی برت میری ہوئے گی صحابہ تیرے ہو گے ولی میرے ہو گے جنت میری ہوئے گی سرداری تیری ہوئے گی پروردگار میں ساری کائنات کا سردار تو اللہ کل شیء قدیر میں بدر منیر تو امامت تیری ہوئے گی عبادت میری ہوئے گی خطابت تیری ہوئے گی ریاضت میری ہوئے گی رب نے آکھیا سوڑیا الوہیت میری ہوئے گی ختم نبوت تیری ہوئے گی صلی اللہ علیہ آنکھوں مل کے صلی اللہ علیہ وسلم گل سننا ذرا پنجابی دی پہلا گل سن لو میرے نبی دی ہوئے جگ تے مثال کوئی نہ سونا آمنہ دے لال جے لال کوئی نہ تاج ختم نبوت والا انہوں سجدہ اے مرتبہ تے شان انہوں خوب بھپدا اس شان وچ او دا پائی وال کوئی نہ آمنہ دے لال جے آلال کوئی نہ ساڑھے تین ہو گئے نا ساڑھے تین ہو گئے ایک گل تو انہوں سنان لگا دھیان نال سنیا جے اور دیانتداری نال سنیا جے تے دیانتداری نال سنا رہے ہیں اس وقت مسلک صرف اہل حدیث اور اس وقت ساری جماعتوں نے وچوں جماعت میرے دوستو عالمی اگر ہے تو مرکزی جمعیت اہل حدیث اور ساری جماعتوں دے امیران دے نالوں اگر رب نے کسی نو زیادہ خوبیاں نال نوازیا تے پروفیسر ساجد میر اور میرے دوستو میں بڑے ادب دے نال احترام دے نال کہاں گا کہ آؤ جماعت دے نال وابستہ ہو کے رب دے قرآن دی خدمت کریے اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی خدمت کریے اور اس موقع تے میں آخری بات یہ بھی کراں گا میرے دوستو شہید ملت دی خدمات اتنی آنے ایتھے کئیاں دوستاں دے اتنے جنازے نہیں ہوندے جتنے شہید ملت نو دفن کرن دے وقت لوگ جنت البقیع دے اندر سے اور اس موقع تے حاجی ظہور الہی رحمت اللہ علیہ نے کیا سی جس وقت سعودی عرب دے لوگ کوئی کہے میں قبر وچ رکھنا ہے میں قبر دے اندر میں لات دے اندر اتارنا ہے کسی نے کیا علامہ صاحب دے والد صاحب بھی آئے نے حاجی ظہور الہی صاحب نو بلایا گیا انہاں قبر دے اندر اتاریا اور حاجی صاحب روندیاں فرمان لگے میں تے سمجھدا ہاں تینوں پاکستان نہیں رونا ہے مینوں کی پتا سی تینوں سارے مدینے نے نہیں رونا ہے اور میرے دوستو میں آخری بات کہاں گا اور جڑے مولوی بڑیاں زباناں کھول دینے اور گلا کر دینے علامہ شہید دے بارے میں اتنی بات کہاں گا اگر تو انہوں زیادہ تکلیف ہے سعودی حکومت رو کہو اونا دی میت پٹ کے پاکستان پہ ہی دیتی جائے اور کہو ایدہ جسم مدینے دی زمین دے قابل نہیں اگر تسی ایک کام نہیں کر سکتے پھر اپنی زبانہ بند کرو اپنی زبانہ بند کرو اور بے حیا اپنی زبانہ بند کرو اس واسطے کہ تسی علامہ نو مدینے وچوں بھی نہیں کر سکتے اور ساڈے سینے وچوں بھی نہیں کر سکتے